اس تے جی دو بیل چلدے ہن۔ اچھا، بیل داند، ساڈی زبان وچ داند وی آہدے ہن، بیل وی آہدے ہن۔ تے اوہ اللہ دے کرم نال ایہدا پانی والا سسٹم آہی، جیسے پانی جاری رہندا ہے، داند بیل جیہڑے ہن چلدے رہندے ہن، پانی وی چلدا رہندا۔ السلام علیکم، میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوکاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین تاکہ جیہڑی اسی ویڈیو بنانے انہاں تک پہنچدی رہے۔ بہت ہی مہربانی۔ اج دا ولاگ بہت ہی انٹرسٹنگ ہے، بہت ہی اعلیٰ قسم دا۔ اک اوہدے وچ انفارمیشن، اک قدیم چیز اسی تہانوں دکھانی ہے، بہت ہی پرانی چیز ہے۔ تے اوہدے کچھ اثرات موجود نیں جیہڑے گاؤں دے ہن، اوہ گاؤں دے وچ ہن، اوہ اسی تہانوں وکھانے واں۔ تے باقی انشاءاللہ اسی تہانوں اوہ جا کے چیک کروانے واں۔ پہلے آ گپ شپ بندے نال لا لویے کچھ۔ اج میں گپ شپ لاون آیا ملک خان کول۔ کی حال ہے، ٹھیک ٹھاک؟ الحمدللہ جی، خیر بھائی۔ بندہ مزدور بندہ، اچھا نیک نیت بندہ۔ تے میں کہیا چلو گپ شپ لانے واں تے انہاں کول کوئی کہانی سننے واں۔ لیکن ایہہ کہندے ہن مینوں کہانی آندی کوئی، مطلب جی کوئی ڈھڈ وا، کوئی سوچ وا نا، تے کوئی چھٹی حس سوچ وا نا۔ کوئی نہیں، فی الحال کہانی آندی کوئی نہیں بھائی، کوئی آندی تے سنا دے وی آ، کیہڑا ساڈا اتھے زور لگنا۔ چلو کوئی تھوڑی موٹی، کوئی چھوٹی موٹی کہانی۔ ملک صاحب، ہن کہانی سناؤ۔ کہانی بھائی جی کوئی نہیں آندی، آندی ہوندی ضرور سنائی آ، ساڈا کیہڑا اتھے بھائی زور لگنا، آندی کوئی نہیں ہے نا۔ کہانی ہن سناندا نہیں تے میں آکھیا چلو کوئی کہانی سن لویے ہا، کوئی ٹاپک ڈفرنٹ بنا لویے، لیکن کہانی بندہ سناندا نہیں۔ ایہہ ہن آہدا ہے میں وہیں تے کم کرنا تے مینوں اجازت دیو۔ جی، میں ڈنگراں نوں پانی شانی لانا ہن تے کترا شترا پاونا۔ چلو، اللہ پاک خیر۔ چلو، انہاں دینے اجازت تے اگے ولاگ اگے اپنا جاری رکھنا۔ اچھا ویورز، میری ایہہ کوشش ہوندی ہے کہ میں نا ڈیلی بیس تے تہاڈے واسطے کوئی انفارمیشن، کوئی ایسی چیز لے کے آئے جیہڑے ساڈے دیہات دے کوئی کلچر وچ، کلچر پروموٹ کرے۔ کوشش ایہی ہوندی ہے۔ تے اور انشاءاللہ اسی انہاں جگہاں تے پہنچن دی کوشش وی کرنے واں جتھے ایہہ چیزاں ہوندیاں نیں، جتھے ایہدے اثرات موجود ہوندے نیں، کیونکہ اسی اپنا کلچر وکھانا ہوندا سارا کچھ۔ تے انشاءاللہ میں ہن جا رہیا ہاں، میرے گاؤں توں تھوڑا دور ہے۔ اچھا دوستو، کہ نا اس وقت مونجیاں دا سیزن بڑا پیک تے جا رہیا بودا، تے مونجیاں ویکھ سکدے ہو۔ کیا دیہات دے وچ خوبصورتی پیش کردے نیں، ماشاءاللہ بہت ہی زیادہ خوبصورتی پیش کردے نیں۔ تے کیونکہ فصل ہوندی دیہات تے، شہر تے اگ نہیں سکدی، کیونکہ نہ اتھے اتنی زمین ہوندی۔ لیکن ایہہ بہت ساڈے کول دیکھو، بہت اعلیٰ، بہت ہی اعلیٰ، کیونکہ کسان دیہات نال ہی رونقاں لگیاں ہوئیاں نیں۔ اسی تہانوں دیہات دے وچ نا پرانا طریقہ ذرا دکھانا، جس نال نا بنے گھتے جاندے ہن۔ وچ نا اک نا حصے بنائے جاندے ہن اک زمین دے نا، اس حساب نال۔ تے اسی تہانوں وکھانے ہاں۔ جیہڑے ہوندے ہن نا، مطلب کہ زمین واہ کے کوئی چیز اگر بیجن لگے نا، گڈن لگے نا، تے اوہدے بنے گھتے جاندے نیں۔ میں تہانوں پرانا طریقہ دکھانا واں۔ ایہہ پرانا طریقہ۔ پہلے، اج کل تاں لوک ٹریکٹر تے اوہ آ گئے، ڈچکر آ گئی جس دے نال بنے گھدے نیں، لیکن ہن نا پرانے طریقے دے مطابق نا آہ ہوندا ہا۔ ایہہ اک اس نوں جیہڑا ہے، اس نوں جندرا آہدے نیں۔ ساڈی اپنی زبان جیہڑی سی نا، ساڈے زبان دے وچ جندرا اس نوں آہدے نیں۔ اج کل مشینی دور ہے، اج کل تاں ٹائم نہیں لگدا، لیکن ایہہ تھوڑا محنت والا کم آ، لیکن ٹائم ہی زیادہ لگدا، لیکن ایہہ کم ہا اس دے نسبت بہتر۔ لیکن اوہ اگر اوہ گھتے جاون نا، آ میں تہانوں وکھانا جیہڑا گھتے پیا اس دے نال۔ اس نوں دوبارہ سیٹ کرنا پونا۔ تے ایہہ کیونکہ انسان آپ بناندا، بندے آپ کریندے ہن تے سیٹ نہیں کرنا پوندا۔ ایہہ بہت مضبوط چیز بن جاندی۔ ہن چلیا نا اس جگہ تے، او جگہ تھوڑی جہی ہے، مطلب کہ ہن نا درخت کافی سارے ہو گئے نیں۔ تے سانوں وزٹ کراندے پئے نا ملک صاحب، ملک امان اللہ صاحب۔ تے ویورز، آ او جگہ جی۔ اے ویکھن نوں بڑی خطرناک محسوس ہو رہی ہے کہ اتھے بندے ہن نہیں آندے۔ اے نا کافی خطرناک جگہ محسوس ہو رہی تے اسی تہانوں اگے لے چلنے آں۔ اسی ہن اس چیز دے کول آ چکے ہاں۔ اسی آئے ہاں پرانے کھوہ کول، کنواں جس نوں آہدے نیں۔ کچھ وی نظر آندی پئی پانی شانی دی؟ کائی نہیں پیو تھلے۔ آ پرانا بہت ہی قدیم، ساڈے علاقے دا بہت ہی قدیم مطلب کہ پرانا کنواں ہے جی۔ اے کنواں ملک صاحب کول پچھ رہے ہاں، اے کتنا ہک سال پرانا؟ اس دے وچ نا کافی چیزاں دے نا مطلب نا گوراں شوراں بنا لئیاں نیں۔ اچھا، ملک صاحب کول پچھنا وی اے کتنے سال پرانا ہے؟ جی ملک صاحب، اے کتنے سال پرانی ہے؟ اے جی 50 سال پرانی ہے۔ اے 50 سال پرانی ہے، 50 سال پہلے نا اج توں اتھے پانی وہندا ہا، مطلب کہ۔ ملک صاحب، اے کتنا ہک دور پانی لے کے جاندی ہے؟ اے 10 کلومیٹر، 5 کلومیٹر اتنے ہی لے کے جاندی۔ اے جیہڑا کھوہ ہا نا، اس تے تقریباً 10 کلومیٹر دور پانی جاندا ہا۔ اتنا ایہدا اچھا پانی آ۔ ساڈے علاقے دا سب توں قدیم جیہڑا کنواں ہے نا، اے والا ہے۔ ہن تاں اس دے وچ بوٹے شوٹے جم گئے ہن، لیکن کوئی تھوڑی جگہ ہے، لیکن اس سائیڈ تے اسی جا نہ سکدے۔ کنواں بہت ہی قدیم ہے، بہت ہی زیادہ قدیم ہے۔ تے اے کیونکہ اس تے نا، اے پچھنے آں بھئی اے کس طرح اس تے، مطلب کہ ایہدے چلان دا طریقہ کار کیا؟ جی ملک صاحب، اے کیویں چلدا ہا؟ اس تے جی دو بیل چلدے ہن۔ اچھا، بیل داند، ساڈی زبان وچ داند وی آہدے نیں، بیل وی آہدے نیں۔ تے او اللہ دے کرم نال اے دا پانی والا سسٹم آہی، جیسے پانی جاری رہندا آہی، داند بیل جیہڑے ہن چلدے رہندے ہن، پانی وی چلدا رہندا۔ او تقریباً دن وچ کتنے کلے پیوا ویندا؟ 1 ایکڑ۔ اچھا، 1 ایکڑ۔ جی۔ کیونکہ او سلو سپیڈ وچ ہوندا، مسے 1 ایکڑ پویندا جی۔ تے اس تے داند کتنے جڑدے ہن؟ دو۔ اچھا، دو داند جڑدے ہن اتھے۔ جی۔ صحیح۔ تے او ہک نا سرکل جیہا چلدا ہے، ہک نا اوہدے وچ نا ہک ہوندے ہن دوسرے، اس نوں کیہ کہندے ہن جیہڑے پانی نکلدا ہا؟ چکل گراری۔ چکل گراری ہوندے ہن، اوہدے وچ ہک نا ڈول ٹائپ ہوندے ہن تے مگے ٹائپ، اس دے نال او پانی پھردا رہندا ہا تے اوہدے نال چلدے ہن۔ تے اے جس جگہ تے ہے نا، بہت ہی خوبصورت جگہ، ماشاءاللہ، ہر طرف گرینری ہے۔ اے وی تھوڑی خطرناک ہے تے اسی ہن تھوڑا اتھوں نا چلنے واں تے اگے ڈسکس کردے ہاں تہاڈے نال۔ او اج کل تھوڑی نا پرانی جگہ ہو چکی ہے تے کچھ لوگ کہندے نیں کہ آسیب زدہ ہے، جس وجہ توں اتھوں جلدی کوچ اسی کر لیا وے۔ تے اے لوکاں دیاں گلاں، لیکن نہیں وی ہو سکدا، لیکن کوچ کرنا، اسی اتھوں چلے آنا ساڈے اسی اچھا سمجھیا۔ تے بہت ہی گرینری آسے پاسے، بہت ہی زیادہ گرینری آسے پاسے۔ اچھا دوستو، میں ہن دوسرا اس توں واپس آ گیا جگہ توں، تے ہن شام ڈھلن والی، تے اسی ہن تہاڈے توں چاہنے آں اجازت۔ تے جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی چینل نوں بیل آئیکن لازمی دبا چھوڑو تاکہ تہاڈے تک ویڈیو آ جائے۔ بہت مہربانی۔ تے سانوں سپورٹ دی ضرورت، سپورٹ کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے۔ تے اسی چاہنے آں تہاڈے کول اجازت، ملنے آں اگلے ولاگ وچ۔ اللہ حافظ۔